گفتگو دا خلاصہ اللہ کریم نے ارشاد گرامی فرمایا بیا قوم اوفل مکیال، حضرت شعیب علیہ السلام نے اپنی قوم نو ارشاد گرامی فرمایا کہ یا قوم، اے میری قوم، اوفل مکیالا والمیزان بالقسط، فرمایا ناپ تول پوری پوری کیتی کرو، ان دے اندر کمی نہیں کرنی۔ میری گلوں نہیں سمجھ آ رہی ہے؟ یہ قرآن مجید ہے۔ بیا قوم اوفل مکیال، فرمایا کہ تول، ناپ اور وزن دے معاملات دے اندر والمیزان بالقسط، پورے پورے انصاف نال تول ترازو نو چکنے کہ ان دے اندر وعدہ کاٹا نہیں کرنا۔ ولا تبخسوا الناس اشیاءہم، اللہ کریم نے ارشاد گرامی فرمایا حضرت شعیب علیہ السلام نے اپنی امت نو حکم فرمایا کہ او میری قوم، لا تبخسوا الناس اشیاءہم، جدن تسی لوگاں نو تول کے کوئی چیز بھی دین لگو، لا تبخسوا الناس، انہاں دے چیزاں دے اندر ناپ تول دے اندر کمی نہیں کرنی۔ کمی بولو، کمی۔ اور کریم رب نے فرمایا ولا تعثوا فی الارض مفسدین، اللہ کریم نے ارشاد گرامی فرمایا تسی زمین دے اندر فساد کردے ہوئے نہ چلو۔ اگر تسی زمین دے اندر فساد کردے ہوئے چلو گے، رب کائنات دا عذاب نازل ہو جانے، قیامت تک تھوڑا نام مٹ جانے، ایمان والے نے قیامت تک زندہ رہنے۔ حضرات گرامی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات برکات دے غلاموں، آج دا میرا موضوع اس بیان دا یہی ہے کہ جناب والا حضرت شعیب علیہ السلام نے اپنی امت کو ارشاد گرامی فرمایا کہ جب تم دکاندار ہوو یا تم منجی، باجرہ، گندم، کسی چیز کا بھی وزن کرنے، جس پوسٹ دے تسی منصب دے فائز ہوو، تسی یہ نہیں ویکھنا کہ جناب والا اسی اتھے ڈنڈی مار کے تے برداشت کر لیں گے۔ دنیا دے وچ ہر طرح دا ہیرا پھیرا چلدا بھی ہے، چلدا رہی ہے، قیامت تک چلنے، لیکن رب کائنات نے ارشاد گرامی فرمایا یاد رکھو فَأَخَذَتْهُمُ الرَّجْفَةُ فَأَصْبَحُوا فِي دِيَارِهِمْ جَاثِمِينَ، رب نے ارشاد گرامی فرمایا تسی ایویں کر دیو، پچھلے بھی ایویں کردے سن قوم شعیب دے لوگ، لیکن رب نے کی کیتا ہے، اللہ سے فرمایا تسی کرو جتنی مرضی کر لو، ناپ تول دے اندر کمی بیشی، فَأَخَذَتْهُمُ الرَّجْفَةُ فَأَصْبَحُوا فِي دِيَارِهِمْ جَاثِمِينَ، رب نے فرمایا اسی عذاب بھیجنا ہے، سویر دا ٹائم ہونا ہے، تسی اپنے کندے اپنے کرن دے اندر الٹے سو کے، جناب والا منہ دے پر سو کے، تسی اپنے گھٹنے دے بل بہ کے تسی عذاب دے وچ مبتلا ہو جانے، قیامت تک اللہ دی لعنت وسنی، قیامت تک رب دی۔ حضرات گرامی، یہ سارا قرآن ہے، یہ کیا ہے جناب؟ 12واں سپارہ سورۃ ہود آیت نمبر 84 دی تلاوت کیتی ہے۔ اس امت دے اندر 18 قسم دے ایسے گناہ سن جنہاں دی وجہ تو انہاں تے عذاب آئے۔ کنی قسم دے گناہ سن جناب؟ تسی تھوڑا تھوڑا ایویں اپنی زبان پاک نو حرکت دیو گے نا، انشاءاللہ اپن سارے نو گلاں صحیح صحیح سمجھ آنیاں نے، تے گلاں بھی او جڑے اللہ دے قرآن تے مصطفیٰ دے فرمان دے وچوں ہونیاں نے۔ 18 قسم دے گناہ رب کائنات نے ارشاد گرامی فرمایا پہلا گناہ کیڑا سی؟ فرمایا کہ اللہ تبارک و تعالی دی وحدانیت دا انکار، اللہ دی وحدانیت دا انکار۔ حضرت شعیب علیہ السلام نے ارشاد گرامی فرمایا کہ یا قوم، اے میری قوم، اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ، فرمایا کہ عبادت رب دی کرنی ہے، اللہ تو علاوہ کسی دی عبادت جائز نہیں ہے، اللہ تو علاوہ کسی دی عبادت بھی جائز نہیں ہے، صرف رب دی عبادت کرنی ہے۔ ما لکم من الہ غیرہ، اللہ تو علاوہ کسی نو پوجنا جائز نہیں۔ حضرات گرامی، حضرت شعیب علیہ السلام نے ارشاد گرامی فرمایا ولا تنقصوا المکیال والمیزان انی اراکم بخیر، فرمایا تسی ناپ تول دے اندر کمی نہ کرو، انی اراکم بخیر، فرمایا میں تھوڑے اندر بہت سارے بھلائیاں دیکھ رہا، بہت سارے بھلائیاں، بہتریاں، رحمتاں۔ اگر تسی ناپ تول دے اندر کمی نہیں کرو گے، تھوڑی روزی تھوڑی ہونی ہے، برکت زیادہ ہونی ہے، لیکن اگر تسی ناپ تول دے اندر ڈنڈی ماری تے پھر فرمایا سوچ لو انی اخاف علیکم عذاب یوم محیط، پھر رب دا عذاب ایہو جہا عذاب آنے، سجے کھبے اگے پیچھے اتے تلے ہر پاسے عذاب ہی عذاب ہونے، ہر پاسے عذاب
حضرات پہلی چیز اے 18 چیزاں اسی اے نہیں کرنیاں کہ حضرت شعیب علیہ السلام دی امت دے کھاتے چ پا کے میں بھی چلے جاواں تے تسی بھی چلے جاؤ. دیکھنا اے ہے جیڑیاں حرکتاں جیڑیاں خباستاں نجاستاں غلاستاں تے بدتمیزیاں انہاں دے اندر موجود سن کیا مصطفیٰ دی امت دے اندر تے نہیں پائے جاندیاں؟ اگر موجود نے تو پھر سوچ لو اگر اس پیغمبر دی امت دے رب دا عذاب آ سکتا ہے اللہ دی عزت دی قسم ہے اے اجتماعی عذاب تے ساڈے تے نہیں آنا لیکن زلزلے دی صورت دے اندر متفرق طور دے رب دا عذاب بھی آنا ہے تے اللہ دے عذاب دے جھٹکے بھی لگنے ہیں. حضرات گرامی پہلی چیز اللہ تبارک و تعالی دی وحدانیت اللہ دو ایک نہیں مندے سن اللہ کریم نے اپنا عذاب نازل فرما دیتا. دوسری چیز فرمایا کہ وہ لوگ بتاں دی پوجا کرتے سن. کنہاں دی؟ بتاں دی. جناب والا اپنے ہاتھوں نال بت بنائے انہاں نو سامنے رکھ کے تے جناب والا لات عزا منات حبل فلاں انہاں دی پوجا کرنی تے رج کے پوجا کرنی. حضرت شعیب علیہ السلام نے روکیا. آپ نے ارشاد گرامی فرمایا انسان بنو بتاں دی پوجا نہیں کرنی محمد خدا دی پوجا کرنی ہے. لیکن وہ اس چیز باز نہ آئے. حضرات گرامی نبی پاک علیہ السلام دے غلاموں تیسری چیز جیڑی وجہ تو اللہ دا عذاب نازل ہویا قوم شعیب دے فرمایا کہ نعمتاں دی نا شکری کردے سن. وہ لوگ کی کردے سن؟ نعمتاں دی نا شکری کی ہے کہ جناب جنہیں بھی پوچھا مولوی صاحب کی حال ہے ماسٹر صاحب حاجی صاحب خان صاحب ملک صاحب جام صاحب جناب کی صورت حال ہے او جی اسی تے مر گئے جناب حالات بڑے مندے نے جناب رزق اسی تے روٹی دو تنگ ہیں جناب. اے نا شکری ہے. اللہ سے فرمایا تسی نا شکری کرو میں رب نے عذاب بھیجنا ہے میں رب نے عذاب نازل فرمانا ہے. اے قرآن ہے اے ہیر رانجھے دی کہانی نہیں لیلا مجنو دی داستان نہیں محمد دے سینے تے نازل ہونے والا قرآن ہے. اللہ سے فرمایا فاذکرونی اذکرکم فرمایا تسی میرا ذکر کرو میں تھوڑا ذکر کراں گا واشکروا لی تسی میرا شکر ادا کرو ولا تکفرون نہ شکری نہ کرو ہاں شکری نہ کرو. مالک و مولا اگر اسی طرح شکر ادا کریے کی ہوئے گا؟ رب نے فرمایا لئن شکرتم لازیدنکم فرمایا تسی شکر کرو میں تھوڑی برکت ہی برکت پا داں گا. تے مالک و مولا اگر اسی نا شکری کریے فرمایا آسمان تو جرا عذاب آنا ہے او تے بات دی گل ہے ولئن کفرتم ان عذابی لشدید فرمایا اگر تسی میری نعمتاں دی نا شکری کیتی سمجھ لو ان عذابی لشدید میں رب دا عذاب بڑا سخت ہے. میں رب دا عذاب بولو نا شکر نال اللہ دی رحمت نہیں وسدی اللہ دی بولو تے صحیح بات ہو اللہ دی لعنت وسدی ہے. رب دی رحمتاں دے نا شکری نہیں کرنی چاہیے. اے نہیں کہنا چاہیے کہ جناب ساڑے دے حالات ہی بڑے مندے نے. حضرت موسیٰ علیہ السلام کوہ طور سے تشریف لے کے جا رہے سن ایک بندہ آ گیا حضور میں نے کدی روٹی راج کے روٹی کھان تے دودھ دی گل ہی ویکھی نہیں. آپ نے فرمایا شکر پر کیا کر انہیں کہا سرکار اگے میں کدی ایک لقمہ نصیب نہیں ہوا تسی کہندے شکر تے کہڑی چیز ہے شکر پڑھیے اللہ نے کوئی نعمت بھی نہیں دیتی. عزتاں تے رحمتاں تے دور دی گل ہے فراخیاں تے جناب والا عزتاں تے شہرتاں اے سارے معاملے تے دور دی گل ہے. آپ نے ارشاد گرامی فرمایا کملیا تو شکر پر اللہ نے برکت پانی ہے تو شکر پر رب نے برکت پانی. حضرات 3 ایسے عذاب جنہاں دی وجہ تو اللہ تبارک و تعالی نے آسمان دو عذاب نازل فرمایا. چوتھی چیز اللہ کریم نے ارشاد گرامی فرمایا ناپ تول دے اندر کمی کرنا. ناپ تول دے اندر کمی کرنا اے رب دے عذاب دا سبب ہے. اے کوئی چھوٹی موٹی بیماری نہیں اے کوئی عام مرض نہیں اے او مرض ہے جڑا دنیا دے اندر بندہ برداشت کر جاندا ہے ہیرا پھیری کر جاندا ہے بندہ دنیا داراں نو چونا لا کے اتھے سب کچھ برداشت ہو سکتا ہے پر اللہ دی عزت کی قسم چک کے کہنا اے سب کچھ دنیا دے اندر چلنے جدا میں سی کالی قبر دے اندر جانے. رب کائنات نے ارشاد گرامی فرمایا بلا تن کو سلم کیالا والمیزان انی اراکم بخیر فرمایا او بندیو تھانوں نہیں پتا قوم شعیب دے عذاب آیا تے ناپ تول دی کمی دی وجہ تو اور اگر قوم محمد دے قبر دے وچ عذاب آنا تے ناپ تول دی کمی دی وجہ تو ناپ تول دی. اور دوسرے مقام دے کریم رب العالمین نے
ارشاد گرامی فرمایا اوف المکیال والمیزان، رب نے ارشاد گرامی فرمایا او میرے مصطفیٰ دے غلامو اوف المکیال والمیزان، تسی کملے ہو گئے ہو، تسی کی سمجھا کہ اسی اللہ دے عذاب تو دور ہو گئے، رب دا عذاب ساڑھے تک نہیں آ سکتا، غلام ہے رسول کے غلام ہے، غلامی رسول میں موت بھی قبول ہے، موت قبول ہے، ناپ تول قبول نہیں، ناپ تول دے وچ کمی بیشی قبول ہے، اے نہیں کہ جناب نعرے لائی جاؤ تے حلال ہی کھائی جاؤ تے حرام ہی کھائی جاؤ تے سب کچھ قبول ہے، فرمایا سانو قبول ہے پر رب نو قبول ہے نہیں۔ اور رب کائنات نے آیت نمبر 84 تو لے کے آیت نمبر 95 تک سورت ہود دے اندر رب کائنات نے 11 آیتاں دے اندر نازل فرما کے حکم دسیا ہے، فرمایا پچھلا دے جرا عذاب آیا نا وہ بھی دکاندار سن، ناپ تول دے وچ کمی ہوندی سی، فاصبحوا فی دیارہم جاثمین، سویر دا ٹائم ستے سن، رب نے آسمان دو عذاب نازل کر دیتے، اللہ نے آسمان دو، بولو اللہ نے آسمان تو عذاب نازل کیتا ہے، کیویں؟ فاصبحوا فی دیارہم جاثمین، فرمایا ایک گھٹنے دے بال کھڑوتے سن، اب بستر دے اٹھا کے گھٹنے دے بال انہاں نو ٹکا کے اللہ نے عذاب نازل فرماتا ہے، دھنس جاؤ زمین دے اندر۔ کیڑے عذاب دی وجہ تو کیڑی گناہ سی جناب؟ بولو کیڑی چیز؟ ناپ تول دی کمی دی وجہ تو آسمان تو خدا عذاب نازل فرما سکدے، اتھے صرف اے نہیں کہ جناب والا اے ترکڑی دے کنڈا تے صرف دکانداراں واسطے حکم ہے، او جڑا وڈے کنڈے دار حضرات ہونے نے انہاں واسطے بھی حکم ہے، فیکٹری دے ملاں والے واسطے بھی حکم ہے، ہر اتو لے کے تلے تک، چاہے تو کوئی امرود بیچن والا بندہ ہے، چاہے کوئی فیکٹریاں دے ملاں دا مالک ہے، جناب تے سب کچھ چلدا پیا ہے تے اللہ دی قسم سب کچھ چلدا رہنے، لیکن اللہ دی رحمت نو اے چیزاں گوارا نہیں، اللہ دی رحمت میں چیزاں گوارا۔ حضرت شعیب علیہ السلام نے یہ دسیا لوگوں نے، اوے لوگو تسی غلط پاسے چل پے ہو، خبردار آئندہ تسی اس طرح دے کام نہیں کرنے، اللہ دی نعمتاں دی نا شکری بھی نہیں کرنی، اللہ تبارک و تعالی دی امت نو چونا بھی نہیں لانا، ڈنڈی نہیں مارنی، پھدو نہیں لانا، جڑا کچھ بھی ہے جو تھوڑا حکم ہے تسی جڑا تھوڑا حصہ ہے تسی اپنے واسطے رکھو، رب نے 30 سپارہ سورۃ المطففین ہر بندے نو آندی ہے، اللہ سے فرمایا ویل للمطففین الذین اذا اکتالوا علی الناس یستوفون، رب کائنات نے ارشاد گرامی فرمایا جڑے ناپ تول دے وچ کمی کردے نے میں رب ہو کے کہنا انہاں واسطے ہلاکت ہے، بولو سی انہاں واسطے کی ہے جناب؟ انہاں واسطے تباہی ہے، انہاں واسطے بربادی۔ حضرت شعیب علیہ السلام نے انہوں نے سمجھان دی بڑی کوشش فرمائی، انسان بن جاؤ، عقل کرو، آپ نے جمعے دے دن بھی خطاب کرنا، چھوٹی عید دے بھی خطاب کرنا، بڑی عید دے بھی خطاب کرنا، ہر موقع دے خطاب کرنا، سویرے شامی دوپہری ایک ایک دروازہ کھڑکا کھڑکا کے کہنا او لوگو اللہ تبارک و تعالی واحد ہے، جبار ہے، قہار ہے، او مالک لا شریک ہے، انہاں کوئی شریک نہیں ہے، لہذا عبادت رب دی کرنی ہے، رسالت میں شعیب علیہ السلام دی مننی۔ لیکن جناب انہوں نے اگے کی جواب دیتا، لو جی قرآن اللہ کریم نے قرآن مجید سورۃ ہود آیت نمبر 87 قالو، اور سارے لوگ آکھن لگے، حضرت شعیب علیہ السلام نے جنہاں لوگوں نے سمجھان دی کوشش کی تھی، اے تسی قرآن سن کے ضرور اس چیز کی ججمنٹ کرنی ہے کہ یار انہاں لوگاں تے سارے اندر کیڑا فرق ہے، صرف اے فرق ہے او جناب شعیب دے امتی سن، اسی جناب محمد دے امتی ہے، باقی اسی کرتوتاں ول ویکھیے اللہ دی عزت دی قسم کوئی ایسا کرتوت نہیں جڑا انہاں دے وچ موجود سی، اس کرتوت دی وجہ تو آسمان تو عذاب نازل ہویا ہے، پر سارے اندر وہ سارے کرتوت موجود نے، آسمان تو عذاب نہیں آیا، عذاب کوئی سمجھ آ رہی ہے جناب نو؟ قالو انہوں نے سارے نے پر مغز خطاب بھی کہندا حضرت شعیب علیہ السلام، ایک کون سن جنہاں دے بارے حضرت نبی پاک علیہ السلام نے اپنے امتیاں نو ارشاد گرامی فرمایا میرے صحابہ جی یا رسول اللہ، فرمایا شعیب علیہ السلام نو جان دیو یا رسول اللہ، نام مبارک دے سنے، آپ نے ارشاد گرامی فرمایا او خطیب الانبیاء سن، کون سن؟ فرمایا حضرت آدم علیہ السلام تو لے کے میں محمد تک جننے نبی تے رسول آئے نے
جیڑی خطابت تے تقریر دا انداز حضرت شعیب علیہ السلام نو رب نے عطا فرمایا سی، فرمائے او نبی سن جدن خطاب فرماندے سن اڑدے ہوئے پرندے مر جاندے سن، بیٹھے ہو اڑدے ہوئے پرندے مر جاندے سن، 70 جنازہ آپ دے خطاب دے سامعین دے وچ اڑدا سی، ایسا پر مغز خطاب کرنا، خطیب الانبیاء سارے نبیاں دے وچوں خطابت دا سکہ حضرت شعیب علیہ السلام نو رب نے عطا فرمایا سی۔ آپ نے سمجھان دی کوشش کی تھی کہ انسان بن جاؤ، سیدھے راہ تے آ جاؤ، لو جی انہوں نے نہیں پتا کہ ساڑے مصیبت گل پہ جانی ہے۔ قالو اور سارے لوگ آکھن لگے یا شعیب، اے شعیب اصلاتو کا تأمرو کا، اے جڑا تسی نمازہ پڑھ دے ہو کہ ساڑے واسے پڑھ دے ہو؟ بولو یار قرآن ہے، اصلاتو کا تأمرو کا، اے جڑا تسی نمازہ پڑھ دے ہو تھانو نمازہ اے حکم دے دیانے کہ تسی نماز پڑھ کے ساڑے تے چڑھائی کر جاؤ، کہ تسی نیکی دا کام کرنا ہے، برائی نہیں کرنی، سود نہیں کھانا، شراب نہیں پینی، ناجائز قسم نہیں چکریاں، ہاں جی دلالی نہیں کرنی، ٹاؤٹ پونا نہیں کرنا، کوئی گناہ نہیں کرنا، اے نمازاں تھانو اے حکم دے دینے کہ سانو سیدھے راہ لاؤ۔ بولو یار یہ قرآن ہے کہ نہیں؟ میں قرآن دے الفاظ دا بھی پابند دے ترجمے دا بھی پابند، اصلاتو کا تأمرو کا، کیا تھوڑے نمازاں تھانو اے سبق سکھان دیانے کہ جناب تسی نماز پڑھ کے سانو خطاب سنائی جاؤ کہ شراب بھی نہیں پینی، سود بھی نہیں کھانا، محلے داراں نو تنگ نہیں کرنا، دینداراں نو خراب بھی نہیں کرنا، تے چھوٹے ہوتے دباؤ بھی نہیں پانا، تے وڈے دا حیا بھی نہیں کرنا، تے سکی ماں نو جتیاں بھی مارنے۔ کیا تھانو دین اے تھوڑے نمازاں اے سکھان دیانے ان نترکا ما یعبد آباؤنا؟ اللہ کریم نے ارشاد گرامی فرمایا، او انہاں لوگوں نے آکھیا سی حضرت شعیب علیہ السلام نو خطاب سن کے ان نترکا ما یعبد آباؤنا، کیا تسی کی چاہندے ہو کہ ساڈے وچ جڑے برائیاں نے اسی چھڈ دئیے؟ یار قرآن ہے، میری مجبوری ہے کہ ساڈے وچ امت کے اندر موجود نے چیزاں، ان نترکا ما یعبد آباؤنا، جنہ چیزاں تے ساڈے وڈے لوگ، ساڈے پیو ماں، دادے پردادے نانے، ساڈے آبا و اجداد جنہ برائیاں دے وچ ملوث سن، تسی کی چاہندے ہو اسی سود چھڈ دئیے، اسی رشوت چھڑ دئیے، ناجائز قسماں دی جڑی عادت ہے ختم کر دئیے، ان نترکا ما یعبد آباؤنا، تسی کی کہندے جڑیاں ساڈے وچ بے حیائیاں تے فحاشیاں تے عریانیاں تے لغو گلاں نے تے ہر طرح دے گناہ نے، تسی کی چاہندے ہو اسی گناہ چھڑ دئیے؟ حضرت شعیب علیہ السلام نے ارشاد گرامی فرمایا ہاں میں بھی یہ چاہنا تسی گناہ چھڑ دیو، اللہ دے نبی دے پیغمبر دے قدماں دے وچ آ جاؤ، اللہ دے پیغمبر دے قدماں دی راحت دے وچ آ جاؤ، پھر ابدی سکون، دنیا دے اندر بھی رحمت تے آخرت دے اندر بھی عزتاں تے شہرتاں تے رحمتاں تے برکتاں۔ لو جی او ان نفعل فی اموالنا ما نشاء، اللہ کریم نے ارشاد گرامی فرمایا تیسری گل انہوں نے ایک کیتی سی کہ جناب تسی جو کہندے ہو ہر ویلے، توجہ ہے، تسی جو شعیب علیہ السلام نے لوگوں نے آکھیا تسی جو ہر ویلے سانو کہندے ہو سی دکان چلائیے، کنڈا چلائیے، مل تے فیکٹری جتھے بھی بیٹھے ہوئے تسی آ جاندے ہو ناپ تول دے وچ خیال کرنے، ولا تبخسوا الناس اشیاءہم، لوگاں نو کٹ چیز نہیں دینی، ود دینی ہے تاکہ وہ تھانو دعاواں کرن، تاکہ وہ تھانو دعاواں کرن، بد دعاواں نہ کرن کہ مصطفیٰ دا غلام ہو کے۔ سمجھ آ گئی ہے؟ لو جی تیسری گل انہوں نے لوگوں نے کی آکھی سی، انہوں نے کہ او نفعل فی اموالنا ما نشاء، اے مال ساڈا ہے، ساری مرضی، کسی نے تھوڑا دئیے کسی نے ڈھیر دئیے، تسی کون پوچھن والے؟ بولو۔ لو جی اج امت مسلمان دے اندر نعرہ اے ہے میرا جسم میری مرضی، کوئی سمجھ آئی گل دی؟ میرا جسم میری مرضی۔ قوم شعیب دا نعرہ کی سی او ان نفعل فی اموالنا ما نشاء، میرا مال میری مرضی، میں پاویں زکات ادا کراں تے پاویں نہ کراں، پاویں عشر ادا کراں تے پاویں نہ کراں، پاویں صدقہ خیرات کڈھاں تے تو پاویں نہ کڈھاں، مولویو تسی کون لگدے ہو؟ خبردار منبر تے بیٹھ کے گل نہیں کرنی۔ وجہ کی ہے؟ قوم شعیب دے بھی اے لیبل لگا سی، کیوں؟ اس واسطے انہوں نے امت نو سیدھے راہ لان دی کوشش کیتی تے مصیبت گل پہ گئی، مصیبت گل پہ گئی۔ لو جی اللہ دے پیغمبر نے ارشاد گرامی فرمایا، نبی پاک علیہ السلام نے فرمایا العلماء ورثۃ الانبیاء، فرمایا نبوت دا سلسلہ ختم ہو گیا ہے، ممبراں دی آبادی علماء دے ذریعے ہونی ہے۔
جڑے کل خطاب اللہ دے نبی کرتے سن وہ خطاب آج علماء نے کرنے، علماء نے امت نو سیدھے راہ لانے دی کوشش کرنی ہے، پاویں سارے گل مصیبت پہ بھی جائے اسی اللہ دا قرآن بھی پڑھنا ہے تے مصطفیٰ دا فرمان بھی پڑھنا ہے۔ میں سمجھ آئے کہ گئی؟ حضرات محترم نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات و برکات دے غلامو، لو جی اے تین چیزاں پہلے کی سی الصلاۃ کا تأمر کا۔ آج اگر کسی بندے نو آکھے نا جناب نماز پڑھو باشو قبلہ تسی نماز نہیں آدے وجہ کی ہے جا تو وڈا حاجی ہے بھئی میں ہوندے کہ نہیں تھوڑے پاس نہیں ہونا ساڑھے پاس ہی میں ہوندے ساڑھے پاس کسی بندے نو سیدھا آکھے نا تے ایک دفعہ کو نا نماز پڑھ تے 15 گلاں سنیا پیندے نے تے پوری تقریر سن کے تے پھر جان چھوڑ دی۔ ہاں جی تے جناب والا انہاں لوگوں نے کیا کہ سی الصلاۃ کا تأمر کا، کیا اے نمازاں تھانوں اے دس دیندے نے کہ نماز پڑھ کے سانو آکو نماز پڑھو اسی نہیں پڑھدے تے تسی کون ہو؟ سمجھ آئی؟ اے قوم شعیب دا شیوا سی، اے حضرت شعیب علیہ السلام دی امت دے اندر سارے کرتوت تے کارنامے موجود سن جڑے محمد دے غلام کر رہے ہیں، لیکن انہاں دا سیلا کی ملی ہے، انہاں نو جزا کی ملی ہے؟ اللہ نے پھلاں دے ہار پوائے نے، رب نے فرمایا فاخذتہم الرجفہ، فرمایا انہوں نے چیخ نے ایک زوردار گرج نے، آسمان دی بجلی آئی ہے زوردار گرج نے انہوں نے سویر دے ٹائم اونڈھا لٹا کے اللہ دے عذاب دے وچ ہلاک کر دیتے۔ وجہ کی اللہ سے فرمایا اچھا تسی میرے نبی دے خلاف تے میرے نبی دے وارثاں دے خلاف گلاں کر دے ہو، تسی گلاں کرن سمجھدے ہو تے میں رب عذاب دین جاننا۔ سمجھ آئی جی؟ لو جی اگلی آیت مبارکہ حضرت شعیب علیہ السلام اس چیز باز نہ آئی، آپ نے ارشاد گرامی فرمایا یار تسی اپنے کم لگ گئے ہو، تسی میرے خلاف محاذ کھڑے کرو، میں تھانوں جناب والا اللہ تبارک و تعالی دے احکام سنانے نے۔ حضرت شعیب علیہ السلام دی ذات ببرکات آپ نے ارشاد گرامی فرمایا او لوگو عبادت کرو اللہ تبارک و تعالی دی ذات برکات دی، اگر تسی عبادت نہ کیتی تے رب العالمین دا عذاب بھی آ سکتا ہے، لیکن انہوں نے کی کیتا؟ انہوں نے کہا جناب والا لنخرجنک یا شعیب۔ قبلہ کار صاحب بھی پکے حافظ نے، حافظ عثمان صاحب بھی پکے حافظ نے، مدرسے طلباء بھی منزلہ پکیا نے، پوچھ لو 12ویں سپارے الفاظ ہے نہیں کہ نہیں؟ اللہ سے فرمایا لنخرجنک یا شعیب، انہوں نے قوم نے تقریر سن کے کو کی آکھیا، انہوں نے کہا لنخرجنک یا شعیب، اے شعیب علیہ السلام سارے خلاف گل نہیں کرنی، سارے خلاف گل خبردار، سارے خلاف گل نہیں کرنی، اللہ دے پاک پیغمبر نو تمکیاں سارے خلاف گل نہیں کرنی۔ آپ نے فرمایا اگر گل کیتی تے میں اپنی تے نہیں کرنی، میں تے محمد دے خدا دی گل کرنی ہے، تے تسی کی کرو گے؟ جواب انہوں نے کہا لنخرجنک، اللہ دی قسم ہے اسی تیرے پنڈو باہر کر دینا ہے۔ بولو یار قرآن ہے بھئی، لنخرجنک یا شعیب، اے شعیب ہم تجھے ضرور بھی ضرور قسم اٹھا کے کہتے ہیں ایسا تینوں پنڈو باہر نہ کر جاتے، گل ختم۔ اچھا شعیب علیہ السلام نے فرمایا اچھا صرف میرا قصور کی ہے؟ نے فرمایا تو سیدھا گلاں کرنا ہے، تے سیدھا گلاں تو کرنا ہے تے تیری مصیبت ہو رہے بھی آنی ہے۔ او کی فرمایا والذین آمنوا معہ، اے جڑے تیرے پیچھے ایمان والے لگے تھے نا مومن، اسی انہوں بھی باہر کر دینے۔ بولو اسی انہوں بھی پنڈو باہر کر دینے۔ لو جی اللہ دا قرآن ہے حضرات، میرے کریم رب دا عذاب دور نہیں ہے، بالکل قریب ہے رب دا عذاب۔ اگر اللہ تبارک و تعالی اللہ دی قسم چک کے کہنا اگر عذاب پیجن دے آئے تے آنکھ جھپکن تو پہلے رب دا عذاب آ سکتے، لیکن یہ تو اس مالک دی مہربانی ہے نا جنہیں 14 صدیاں پہلے وعدہ فرمایا حبیب اگر ایک قوم شعیب یعنی حضرت شعیب علیہ السلام تو قوم ہوندی، اگر حضرت ہود علیہ السلام یا جناب حضرت نوح علیہ السلام دی قوم ہوندی تو فرمایا یا قوم لا یجرمنکم شقاقی ان یصیبکم مثل ما اصاب قوم نوح او قوم ہود او قوم صالح۔ فرمایا اگر ایک قوم نوح یا قوم ہود یا قوم صالح ہوندی آنکھ ملن تو پہلے عذاب آنا سی عذاب، لیکن حبیب وانت فیہم، کیا تھوڑا سمجھ نہیں آئی گل دی؟ وما کان اللہ لیعذبہم وانت فیہم، رب نے فرمایا دل بڑا کر دیا انہوں ستیہ ناس کر کے، یہ جرے تیرے امتی نے نا غلام ہیں رسول کے غلام ہیں، غلامی رسول میں سب کچھ قبول ہے، کیا غلامی رسول میں سب
رشوت بھی قبول ہے، سود بھی قبول ہے، ناجائز قسم بھی قبول ہے، پچھن دی چوری بھی قبول ہے، گنیاں دی چوری بھی قبول ہے، مسیتاں دے تالے بھی قبول نے، علماء نو ستانا بھی قبول ہے، محلے داروں نو تنگ کرنا بھی قبول ہے، سب کچھ قبول ہے۔ اللہ سی فرمایا لیعذبہم، دل تے بڑا کر دے، رگڑا لا دئیے، لیکن وانت فیہم، حبیب میں رب ہو کے کہنا اگر تو نہ ہوندا تو میں انہاں نو ستیہ ناس کر دینا سی، اگر تو نہ ہوندا تے میں انہاں نو رگڑا لا دینا سی، جی میں قرآن مجید اندر ہے التی تطلع علی الافئدہ انہا علیہم موصدہ، فرمایا جہنم دی آگ انہاں دے دلاں تک چڑھ جانی ہے، فی عمد ممددہ، لمبے لمبے آگ دے ستونہ دے انہاں نو میں بند کر دینا سی، لیکن حبیب تو نہ تیرے سویاں دا منہ، ہاں جی حضرات سارا کچھ قرآن مجید ہے۔ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو حضرت شعیب علیہ السلام انہاں سارے گلاں سن کے دل برداشتہ تے پریشان نہیں ہوئے کہ یار میں تو چنگے راہ لینا، تسی میرے خلاف چل رہے ہو۔ آپ نے پھر بھی فرمایا سورۃ ہود آیت نمبر 90 فرمایا واستغفروا ربکم، کملے ہو میرا کچھ بھی نہیں کر رہے، تسی میرے خلاف محاذ تیار کر کے اللہ دی قسم میرا کچھ بھی نہیں بگڑنا، میرا کوئی نقصان نہیں ہونا، لیکن واستغفروا ربکم، او کملے ہو مینوں تھوڑے تے ترس آندا ہے، اللہ کولوں معافی مانگ لو، رب کولوں معافی مانگ لو، ثم توبوا الیہ، اور میں اللہ دی بارگاہ چ گڑ گڑا کے روو، تھوڑے اکھاں دے وچوں اتھرو نکل کے زمین دے بعد جانے، اللہ نے وعدہ کیتا ہے حبیب تیری امت دا اگر کوئی امتی گناہ کر کے شرمندہ ہو کے اپنے اکھاں دے وچوں ایک اتھرو کڈ کے فرمایا زمین دے انہیں بعد پہنچنا ہے، میں محمد دے چہرے دا صدقہ ہوندے سارے گناہ پہلے معاف فرما دینے۔ ہاں جی واستغفروا ربکم، فرمایا ٹھیک ہے تسی مینوں پنڈو بھی کڈھو، تسی مینوں جو کرنا ہے کر لاؤ، لیکن میں تھانوں اے کراں گا واستغفروا ربکم، اپنے رب کولوں معافی مانگ لو، او بڑا جبار تے بڑا قہار ہے، او رب ہے کہ کائنات دے اندر اوندا کوئی ثانی نہیں، اوندا کوئی ثانی، اوندا کوئی شریک ہے نہیں، اے او رب ہے جڑا قیامت والے دن فرمائے گا ان الحکم الا للہ، فرمایا رب دے علاوہ کسی دی کوئی حکومت نہیں، الیس اللہ بے احکم الحاکمین، فرمایا سارے سرداریاں مک جان گیا، محمد خدا دی سرداری شروع ہو جائے گی، فرمایا خبردار انسان بن جاؤ، ثم توبوا الیہ، توبہ کر لو۔ انہیں جو ایک بندے نے کہا حضور اگر توبہ کر لئیے پھر کی انہیں فرمایا التائب من الذنب کمن لا ذنب لہ، کمینیا اگر تیری 90 سال یا 70 سال یا 50 سال یا 40 یا 30 یا 20 یا 10 سال عمرے کردے گناہ تیری چٹی ہو گئی ہے، تو ایک دفعہ آ کے رب دی رحمت دی چوکھٹ تے سچے دل نال 4 اتھرو کٹ لے، میرے نبی نے فرمایا التائب من الذنب کمن لا ذنب لہ، او بندہ گناہاں تو ایویں ہو جاندا ہے جویں زندگی دے وچ کدی گناہ کیتا ہی نہیں، کدی گناہ کیتا ہی نہیں۔ فرمایا حضرت شعیب علیہ السلام نے ان ربی رحیم ودود، رب نے فرمایا میرا رب بڑا مہربان ہے، میرا رب بڑا مہربان ہے، اگے فرمایا ودود، او کملے ہو تسی جنی مرضی رب دے خلاف دے اللہ والے دے خلاف گلاں کرو نا، فرمایا ودود میرا رب تھوڑے نال بڑی محبت کر دے، یار بولو تو صحیح نا، میرا رب تھوڑے نال بڑا پیار کر دے، وجہ کی ہے؟ فرمایا تسی حضرت شعیب دی امتی ہو، حضرت یار شعیب علیہ السلام دے امتی ہون، 18 قسم دے گناہ کرن، انہاں دو بعد حضرت شعیب علیہ السلام آکھن ان ربی رحیم ودود، میرا رب بڑا مہربان ہے، اپنے بندے نال بڑا پیار کر دے، تے جڑا ہوئے محمد دا غلام، ایتھے آ کے کہ ساری سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ سے حضور دے غلام ہیں، جناب حضور نے یہ بھی فرمایا کہ ملاوٹ نہیں کرنی، حضور نے یہ بھی فرمایا الراشی والمرتشی کلاہما فی النار، حضور نے فرمایا رشوت لینا والا دینا والا گواہی دینا والا نہیں آئی۔ ہاں جی میرے نبی پاک علیہ السلام دے نیک امتیو صرف نعرے نال کم نہیں چلنا، نظریے نال کم چلنا ہے، کیڑی چیز نال؟ ساری ایک ایک حرکت دسے اے محمد دا غلام ہے،
ہاں جی حضرت امام محمد رحمت اللہ تعالی علیہ آپ دا جنازہ ہویا نا تے آپ دے کر دے نال ایک یہودی سی تے یہودی نے ویکھیا ساری زندگی امام محمد رحمت اللہ علیہ نے آکھیا او میرا ہمسایہ یہودی انسان بن میرے پاک نبی دا کلمہ پڑھ لے. انہیں کہا میں نہیں پڑھنا ہم نہ مانو کہاں چٹا. انہیں کہا چٹا بنائی جا ساڑھے پاسے دے کالا ہے ساڑھے پاسے دے کہاں کالا ہے نا جی. لو جی ساری زندگی سمجھائی پر انہوں کوئی سمجھ. امام محمد پاک دا وصال ہو گیا فوت ہو گیا غسل دیتا گیا جنازہ ہو گیا تے لے کے چلے قبرستان والے پاسے لمبی لائن لگ گئی نمازیں دی تے او جڑا یہودی ہمسایہ سی انہیں دیوار تو چڑھ کے ویکھا انہیں کہا اتنا لمبا جنازہ اتنا لمبا جنازہ کیندے. انہیں ایک بندے نے پڑھیا ہائی صاحب قبلہ ماسٹر صاحب قبلہ حضرات پڑھے او اللہ نے ایک بندے کیندہ جنازہ کیڑا اللہ تا پڑھیے. انہیں کہا تیرا ہمسایہ امام محمد دا جنازہ تیرے ہمسایہ امام محمد بن حسن شیبانی دا جنازہ. اچھا ایڈا بڑا جنازہ چل. انہیں کہا یار میں منہ بھی کھاؤ گے. انہیں کہا ساری زندگی منہ نہیں دیکھا یار بولو بھائی بولو ساری زندگی کدی منہ آج اسی کی کرنا ہوتا ہے پورے محلے دارانو ہمسایاں جڑے ماتا آدھنے تھوڑے غریب نے راج کے ذلیل کرنے جتھے دا لگنا اتھے انہوں رگڑا لانے جتن مر جائے. یار منہ تے بھی کھاؤ بیٹھے ہو پوری زندگی اسی منہ نہیں ویکھیا. پھر کی ہوندا جناب حضور دے فرمانے جڑا بندہ 10 قدم جنازے نو کندھا دے انہوں ایک قرات دا ثواب ملنے. زندگی دے وچ انہوں 10 روپے دی گولی دی ضرورت پئی ہے تے ڈیسپرین دی گولی نہیں لا کے دے سکیا تو ہن کندھے دین دی واری آ گئی ہے. کوئی سمجھ آئی؟ لو جی یہودی سی میں مسلمان دی گل ہی نہیں کیتی مسلمان تے بڑی شان والے نے سمجھ آئیے. مسلمان آیا انہیں امام محمد میت جنازہ چہرہ ویکھیا کپڑا ہٹایا چہرہ ویکھیا آنکھ کھولی نا انہیں چہرہ ویکھیا تے اندر دی آنکھ کھول گئی تے زبان ہی کھول گئی زبان بھی کھولی تے زبان دے ایک جملہ نکلیا او جملہ کے اندر لا الہ الا اللہ بولو محمد. لوگاں نے ایک انہیں ہمسایا انہیں گلمان کو فرق انہیں کہ ساری زندگی نے تینوں سمجھایا ادھے تو سمجھ نہیں آئی تھی آج بڑی سمجھ آئیے. انہیں کہا یار ڈاٹھی سمجھ آئی آج. انہیں کہا کیویں انہیں کہا مرن دو بعد سمجھ آندی ہے چنگی مارے دا پتہ پاکستان نو بھی بعد وچ پتہ چل رہا ہے بھئی میں ہے کہ نہیں. پھر بعد اسی کہنے فلانا بڑا چنگا سی تے زندگی وچ پاویں اسی کدی انہوں کہا بھی نہ پایا ہوئے بھئی میں ہے کہ نہیں. لو جن کو پوچھا کلمہ کیوں پڑھے انہیں کہ اللہ دے بندیا میں مجبور ہو گیا انہیں چہرہ ویکھ کے. انہیں کہ کیڑی چیز توں کوئی زیادہ صابن ماریا گیا مرن دو بعد. انہیں کہا نہیں اللہ دے بندیا وجہ پتہ کی ہے وجہ یہ ہے کہ میں ویدہ پیا اے تے چھوٹے محمد دا چہرہ ایڈا سونا ہے امام محمد حضور دا امتی اے تے چھوٹے محمد دا چہرہ ایڈا اللہ جو پالتے سونا ہے پتہ نہیں ودوہا دا مکھڑا کیڑا سونا ہونا. ہاں جی حضرات محترم نبی پاک علیہ السلام دے غلامو آج اپن ناپ تول دے حوالے نال گفتگو کیتی ہے قرآن مجید سے آیات بینات دے نال کوشش کرنی ہے اس ناپ تول انشاءاللہ اگلے جمعے بھی رکھنے تاکہ جڑیاں حضور دے میں سمیت امتیاں دے وچ جڑیاں گناہ نے قرآن مجید دے حوالے دے نال آپ انہوں کوٹ کرنے کیوں اس واسطے کہ اللہ دی قسم جڑے میریاں کمیاں نے وہ بھی قرآن نے سیدھیاں کرنیاں تے جڑا تھوڑے وچ نے وہ بھی میرا کریم رب ابا سارے عمل کرن دی توفیق نصیب فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.